پروگرام دے آغاز دے وچ میں تہانوں کہواں کہ جی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا قول ہے کہ جیہدے اتے احسان کرو نا، اوہدے شر توں وی بچو۔ اج ایہہ قول محض اک اخلاقی نصیحت نہیں، بلکہ اک سیاسی حقیقت وی بن چکیا ہے۔ حالات نے اس جملے نوں اپنے خطے دی سچائی بنا دتا ہے۔ پاکستان تے افغانستان دے اتے جیہڑا نا اوہ جنا پاکستان نے احسان کیتا، اوہ ساریاں نوں پتہ ہی ہے۔ دہائیاں تک جیہڑی نا اوہ پناہ وی دتی، لکھاں مہاجرین نوں آپدے گھراں، شہراں اور بازاراں دے وچ جگہ وی دتی، آپدی معیشت دے اتے دباؤ وی برداشت کیتا، عالمی طاقتاں دی جنگ دے وچ فرنٹ لائن ریاست وی بنیا، سفارتی قیمت وی چکائی ہے، جانی نقصان وی چکیا ہے، مگر بدلے وچ ملیا کی؟ سرحد پار دہشت گردی ملی اور ساڈے جوان شہید ہوندے رہے، سیکیورٹی چوکیاں دے اتے حملے ہوندے رہے، معصوم شہریاں دے جنازے۔ ایہہ سارا کجھ بڑا تلخ ہے، لیکن ہیگا سچ۔ پاکستان نے صرف سرحد نہیں کھولی، بلکہ اپنا دل وی کھولیا سی۔ اوہناں واسطے کیمپس قائم کیتے سی، تعلیم اور صحت دی سہولتاں وی دتیاں سی، کاروبار دی وی اجازت دتی، شناختی نظام دے اتے دباؤ وی برداشت کیتا۔ عالمی برادری توں جیہڑے نا اوہ کم وسائل ملے، مگر بوجھ زیادہ چکنا پیا۔ دنیا نے بڑی داد دتی، مگر ذمہ داری پاکستان نے نبھائی۔ سوال ایہہ ہے کہ کی اس سارا کجھ دا جواب کی دہشت گردی بندا سی، بم دھماکے بندے سی؟ ایہدا جواب بارود نال دینا سی؟ کی ایہہ احسان دا بدلہ عدم استحکام ہوگا؟ پاکستان نے افغانستان دے وچ ودھدی ہوئی دہشت گردی نوں روکن دا تہیہ کر لیا۔ بس بھئی، ساڈے تاں ہتھ کھڑے نیں، بہت ہو گیا، بڑا برداشت کر لیا۔ اوہ ایتھے میں کوٹ کرواں گی، کہندے نیں نا کہ لاتوں کے بھوت باتوں سے نہیں مانتے۔ ٹھیک ہے، ایہہ مکی تھپے دی زبان ہی سمجھدے آ۔ ہن دی جیہڑی صورت ہے، اوہ دہشت گردی برداشت نہیں کیتی جائے گی۔ پاکستان نے دہشت گرداں دا پچھا کردے ہوئے افغانستان دے تن صوبے ننگرہار، پکتیکا اور خوست دے وچ انٹیلیجنس بیسڈ ایئر سٹرائیکس کیتیاں نیں۔ ہدف بڑا واضح سی۔ فتنۃ الخوارج اور کالعدم تحریک طالبان پاکستان دے اوہ مراکز جتھے پاکستان دے خلاف دہشت گردی دی منصوبہ بندی ہوندی رہی ہے۔ کم از کم ست ٹکانے جیہڑے نیں اوہ تباہ کیتے گئے نیں اور 80 توں زیادہ شدت پسند مارے گئے۔ ذرائع کوٹ کردے نیں کہ ایئر سٹرائیکس دے وچ ننگرہار دے وچ دو نویں قائم شدہ کمپاؤنڈ ختم کیتے گئے نیں۔ خوست دے وچ مولوی عباس دے نیٹ ورک نوں نشانہ بنایا گیا۔ خارجی اسلام اور خارجی ابراہیم دے مراکز تباہ کیتے گئے نیں۔ پکتیکا دے وچ ملا راہبر اور مخلص یار دے ٹکانے وی زمین بوس کیتے گئے نیں۔ اچھا، ایہہ اوہ مقامات نیں جتھے دہشت گرداں واسطے تربیت، فنڈنگ، لاجسٹکس اور سرحد پار حملیاں دی حکمت عملی تیار ہوندی رہی ہے۔ ریاست نے بڑا واضح پیغام دتا ہے کہ ہن محفوظ پناہ گاہاں دا جیہڑا تصور ہے نا، اوہ ختم ہو چکیا ہے۔ جو کہ پاکستان دے خلاف منصوبہ بنائے گا، اوہ فیر بچ کے کسے پاسے نہیں جائے گا اور نہ ہی محفوظ رہے گا۔ ایتھے اک بنیادی سوال جیہڑا نا اوہ کھڑا ہوندا ہے کہ آخر ایہہ جیہڑی نوبت ہے، ایہہ آئی کیوں ہے؟ میں آکھیا کہ پاکستان نے 20 واری منہ نال سمجھان دی کوشش کیتی ہے، کئی واری آکھیا ہے کہ بھئی باز آ جاؤ، باز آ جاؤ تے افغانستان دی سرزمین پاکستان دے خلاف استعمال نہ ہون دیو۔ سفارتی سطح دے اتے احتجاج وی کیتا گیا، ایہدے باقاعدہ طور تے ثبوت وی فراہم کیتے گئے نیں، تحریری یقین دہانیاں وی طلب کیتیاں گئیاں نیں، دوست ممالک نوں اعتماد وچ وی لیا گیا، مگر عملی اقدامات نہ ہون دے برابر رہے۔ اس توں علاوہ دوحہ دے وچ ہون والے معاہدے دے وچ طالبان رجیم دی طرفوں واضح طور تے یقین دہانی کرائی گئی سی کہ افغانستان دی سرزمین کسے دوسرے ملک دے خلاف استعمال نہیں ہوئے گی۔ ایہہ وعدہ عالمی سطح دے اتے کیتا گیا سی، لیکن دہشت گردی گھٹ ہون دی بجائے ایہہ ودھدی چلی گئی، جیہدے اتے پاکستان نوں جوابی کارروائی کرنی پئی۔ ایوان صدر نے بڑا سخت پیغام دتا ہے۔ اوہناں دا پیغام آیا ہے کہ جی آصف علی زرداری نے آکھیا ہے کہ سرحد پار دہشت گردی واسطے جیہڑی اک برداشت دی حد ہوندی ہے نا، اوہ ہن ختم ہو گئی ہے۔ اوہناں نے واضح کیتا کہ افغانستان دے وچ حالات جیہڑے نیں اوہ 9/11 ورگے بندے جاندے نیں۔ اقوام متحدہ دی رپورٹ دے وچ داعش، خراسان، القاعدہ اور ایسٹرن ترکستان اسلامک موومنٹ اور کالعدم ٹی ٹی پی سمیت کئی گروہاں دی موجودگی دے وچ ایہناں نوں نشاندہی جیہڑی نا اوہدی کیتی گئی ہے اور ٹارگٹ کیتا گیا۔ سوال ایہہ ہے کہ اگر عالمی ادارے وی اس خطرے دی نشاندہی کردے ہے، تاں فیر انکار کس بنیاد دے اتے کیتا جاندا ہے؟ وفاقی وزیر رانا تنویر حسین نے واضح کیتا ہے کہ اگر ضرورت پئی تاں دوبارہ سٹرائیک ہوئے گی۔ ایہہ بیان کسے سیاسی جوش دا نتیجہ نہیں، اک سٹریٹجک وارننگ ہے۔ مطلب بڑا صاف ہے، اگر سرحد پار توں حملے ہون گے تاں جواب وی سرحد پار جائے گا۔ پاکستان دفاعی پوزیشن دے وچ کھڑا نہیں رہے گا۔ افغانستان دے اندر وی اختلافی آوازاں بہت ساریاں موجود نیں۔ نیشنل ریزسٹنس فرنٹ دے سینئر رہنما فضل احمد مناوی نے کارروائیاں دا خیر مقدم کیتا ہے تے اوہناں نے ایہہ آکھیا کہ طالبان اک ظالم گروہ ہے اور اوہناں دے اتے پین والی ہر ضرب جیہڑی ہے، اوہ بڑی خوش آئند ہے۔ ایہہ بیان کی ظاہر کردا ہے؟ ایہہ بیان ظاہر کردا ہے کہ افغانستان دے اندر وی مکمل طور تے ہم آہنگی جیہڑی ہے، اوہ موجود نہیں ہیگی۔ داخلی دباؤ وی ودھدا پیا۔ پاکستان دے وچ اپوزیشن اتحاد تحریک تحفظ آئین پاکستان نے وی دہشت گردی دے خلاف سخت کارروائی دا مطالبہ کیتا ہے۔ مصطفیٰ نواز کھوکھر اور تیمور سلیم جھگڑا نے واضح کیتا ہے کہ طالبان اور بی ایل اے ورگے گروہاں دے نال اسیں بالکل وی نرمی نہیں کرنی اور نہ ہی ہونی چاہیدی ہے۔ سیاسی اختلاف آپدی جگہ تے، مگر قومی سلامتی دے اتے یکساں موقف سامنے آ رہیا ہے۔ اک قومی اتفاق رائے دی اک جھلک وی ہیگی ہے۔ سرکاری موقف دے مطابق پاکستان نے ابتدا دے وچ بڑا ہی صبر دا مظاہرہ کیتا۔ بارہا یاد دہانی کرائی کہ افغان سرزمین پاکستان دے خلاف استعمال ہوندی پئی ہے، مگر جدوں حملے مزید ودھدے چلے گئے، سیکیورٹی اہلکاراں نوں نشانہ بنایا گیا اور سرحدی علاقیاں دے اتے خوف پھیلان دیاں جیہڑیاں کارروائیاں کیتیاں گئیاں، تاں فیر برداشت ختم ہو جاندی ہے۔ ایہہ اقدام کسے ہنگامی کیفیت وچ نہیں، بلکہ طے شدہ دفاعی حکمت عملی دے تحت چکیا گیا۔ اچھا، ایتھے ایہہ وی اک حقیقت ہے کہ پاکستان دے وچ ہون والے کئی حملیاں دے وچ اوہی اسلحہ استعمال ہویا ہے جو کہ غیر ملکی افواج دے انخلا توں بعد افغانستان دے وچ رہ گیا سی۔ دہشت گرد سرحد پار توں آئے، منصوبہ بندی سرحد پار ہوئی، کمانڈ اینڈ کنٹرول سرحد پار ہی سی۔ اس طرح دے حالات دے وچ فیر چپ کر کے بہنا تاں ایہہ تاں فیر بندا نہیں نا ہیگا۔ ریاست دی اولین ذمہ داری آپدے شہریاں دا تحفظ ہوندا ہے اور ایہدی ذمہ داری دے اتے کسے وی قسم دا کوئی سمجھوتہ نہیں ہو سکدا۔ کچھ حلقے خدشہ ظاہر کردے پئے آ کہ ایہدے تے خطے دے وچ جیہڑی کشیدگی ہے، اوہ مزید ودھے گی۔ مگر دسو، ایہہ وی تاں دسو نا بھئی ایہہ جیہڑی کشیدگی ہے، ایہہ شروع کتھوں ہوئی ہے؟ جدوں کوئی پاکستانی جوان شہید ہوندے رہے نیں، کی اودوں امن سی؟ جدوں سرحدی دیہات خوف دے وچ جیندے پئے سی، کی اوہ استحکام سی؟ یک طرفہ برداشت نوں کمزوری سمجھ لیا۔ ایہناں نے آکھیا بھئی ایہہ بولدے نہیں پئے ہیگے، ایہہ لگدا ڈر گئے نیں۔ ہن پیغام تبدیل ہو چکیا ہے۔ اج وی سیکیورٹی فورسز دا جیہڑا نا اوہ پشین دے وچ انٹیلیجنس بیسڈ آپریشن کیتا گیا۔ I S P R دے مطابق آپریشن دے وچ خودکش حملہ آور سمیت جیہڑے نیں نا اوہ فتنۃ الخوارج دے پنج دہشت گرد ہلاک ہو گئے، جہنم واصل کر دتے۔ خودکش بمبار نے فائرنگ دے تبادلے دے وچ خود نوں دھماکے دے نال اڑا لیا۔ ہلاک دہشت گرد علاقے دے وچ دہشت گرد کارروائیاں دے وچ ملوث رہے نیں۔ اسلحہ، گولہ بارود اور دھماکہ خیز مواد برآمد ہویا۔ علاقے دے وچ ایس ٹائم we clearance operation جاری ہے۔ افغانستان دے وچ طالبان دی حکمرانی نوں 5 سال ہو گئے نیں، مگر استحکام دور دور تک کتے دوربین چ وی نظر نہیں آندا پیا۔ خواتین دی جو حالت ہے، اوہ تاں تہاڈے سامنے ہی ہے۔ لڑکیاں واسطے تعلیم بند ہے، خواتین نوں محدود کیتا گیا، سیاسی شمولیت کمزور ہیگی ہے اور شدت پسند گروہاں دی مکمل طور دے اتے کوئی سرت پیر ای نہیں ہیگا۔ ایہہ صورتحال صرف افغانستان دا مسئلہ نہیں ہیگا، ایہہ پورے خطے واسطے خطرہ ہے۔ پاکستان امن چاہندا ہے، تجارت، علاقائی رابطہ اور معاشی تعاون چاہندا ہے۔ سی پیک ورگے منصوبے استحکام نال جڑے نیں، سرمایہ کاری امن نال جڑی ہے، مگر امن جیہڑا اوہ یک طرفہ نہیں ہوندا۔ اگر افغان سرزمین دے اتے حملے ہون گے تاں فیر جواب وی آئے گا، اگر اوتھوں حملے ہون گے تاں۔ اگر دوحہ دے وعدے دی خلاف ورزی ہوئے گی تاں یاد دہانی وی ہوئے گی اور عملی اقدام وی ہوئے گا۔ ریاستی سطح دے اتے واضح آکھیا ہے کہ دفاعی خود انحصاری دے نال نال معاشی استحکام وی اک اولین ترجیح ہے۔ دہشت گردی دا خاتمہ ترقی دی بنیاد ہے۔ جدوں تک سرحد محفوظ نہیں ہوئے گی، معیشت مکمل طور تے مستحکم نہیں ہو سکدی۔ اس واسطے ایہہ کارروائیاں محض عسکری قدم نہیں، بلکہ قومی سلامتی دی وسیع حکمت عملی دا اک حصہ وی ہے۔